پوری زمین دا سینٹر ہے تے زمین گول ہے تے دنیا جان دی ہے. کسے فٹ بال اتے تسی ایک نقطہ لگاؤ انہوں جدروں بھی ویکھو گے وہ نقطہ تو انہوں سینٹر چ نظر آئے گا. یعنی مکہ المکرمہ زمین دی ناف عرض کہلاندہ ہے. جس طرح پیٹ وچ ناف دی جگہ ہوندی ہے نا ہر پاسوں درمیان چ نظر ہوندی ہے, اسی طرح گنبد ارض دا سینٹر مکہ مشرف ہے. یعنی دنیا جتھے مرضی پہنچ جائے, زمین دے کئی خطے جتھے مرضی پہنچ جان ترقیاں کر لیں, لیکن انہاں دا مرکز مکہ مکرمہ ہی رہنا ہے. میں قربان جاواں مکہ مشرفہ زمین دا بھی مرکز ہے, اہل ایمان دیاں عقیدتاں تے محبتاں دا بھی محور و مرکز ہے. میرا دل کرتا ہے کہ میں بہت ساریاں مکہ شریف دیاں شانہ انشاءاللہ سنانیاں نے, پر ابتدا میں انہاں آیتاں تو کراں جڑیاں آیتاں میں دوران خطبہ تلاوت کیتیاں نے. اللہ دا بابرکت اور پیارا اور مقدس کلام 30واں پارہ سورۃ التین دیاں افتتاحی 3 آیتاں دب کے سبحان اللہ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ ارشاد فرماندہ ہے تین یعنی انجیر دی قسم ہے, والزیتون اللہ فرماندہ ہے زیتون دی قسم ہے, وطور سینین مصر دا او پہاڑ جدے تے اللہ پاک جل شانہ نے اپنے پیارے کلیم صاحب طور نبی علیہ السلام نو شرف ہم کلامی بخشیا. اس طور سینا یا طور سینا یا طور سینین عزتاں والے پہاڑ دی قسم ہے. اللہ فرماندے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ. وعدہ مطلب واو قسمیہ ہے. قبلہ اگے توجہ تے پیار جاواں گا. ہذا اس میں اشارہ قریب واحد مذکر واسطے. البلد الامین موصوف صفت پر پتر ادال دے تھلے زیر کیوں لگی ہوئی ہے؟ اس واسطے کہ واو قسمیہ تے مقسم علیہ صدقے جاواں. اللہ فرماندہ ہے سانو اس امن والے شہر دی قسم ہے. سبحان اللہ. سانو اس امن والے شہر دی قسم ہے. قبلہ اس آیت پاک وچ اللہ پاک نے ساڈیاں عقیدتاں دے مرکز و محور مکہ المکرمہ دیاں 2 شانہ بیان کیتیاں نے. فرسٹ آف آل اللہ پاک نے ایدی قسم اٹھائی ہے تے لوکاں نو دسیا ہے اے شہر مقدس شہر مبارک مکہ المکرمہ اے ایڈیاں عزتاں والا شہر ہے. اے اس لائق کہ ایڈیاں قسماں زبان قدرت قرآن چکھاوے. اور دوسری چیز اللہ پاک نے اس شہر نو شہر امین آکھیا. زاد اللہ تشریفا و تکریما. سو جانا ہومن مکے دے پہاڑاں دیاں چوٹیاں تو ایک کر کے وار دے ویے. اللہ نے اس شہر دی تعریف کیتی ہے نو شہر امن قرار دیتا. کہ میں لکھ کے لے کے آیا رب شان بدھائی مکے دے پہاڑاں دی. رب شان بدھائی مکے دے پہاڑاں دی. سب نے کہنے مکے دے پہاڑاں دی مکے دے پہاڑاں. یہ تے منو پچھلی تقریر چ اندازہ ہو گیا سی کہ ٹوبے آلیاں نے ساڑی تقریر ادوں پاس کرنی ہے جدوں 11ویں آلے دے مرشداں دے نا دے 11 شیر ساڑی تقریر چ شامل ہون. میں قرآن پڑھ مر گیا پچھلے مہینے پچھلے جمعے تسی ٹس تو مس نہیں ہوئے. میں حقیقتاں دیاں لینا لا دیتیاں تسی چپ کر کے نواب پڑھ کے بیٹھے رہے. عمر دین صاحب سوچ لو میں پہلے 10 منٹ
دنداں جی شیر پڑے آئے تے تسی اٹھ کے کھلون بھی لگ پئے ہو کب مکے دے پہاڑاں دے مکے دے بسم اللہ جناب مکے دے پہاڑاں دے مکے دے رب شان بدھائیے مکے دے پہاڑاں دے رب شان بدھائیے مکے دے پہاڑاں دے مخلوق شدائی مکے دے پہاڑاں جڑا شدائی مکے دے پہاڑاں دا بولے گا مخلوق شدائی مکے واہ واہ کیا بات ہے فرسٹ امپریشن از دا لاسٹ امپریشن مکے دے پہاڑاں دے مکے دے پہاڑاں دے مخلوق شدائی مخلوق شدائی آباد رہو میرے پترو تے میرے مترو کیڑا شہر مکہ مکرمہ جد سونے سونے انگنت نام اللہ رسول نے رکھے نے مخلوق خدا نے رکھے نے اس شہر کریم نو شہر مکرم نو شہر دل ربانو اس شہر جانے جانانو اس شہر خوبانو لوگ البالد الحرام میں کہندے نے البالد الحرم میں کہندے نے انو العرش بھی کیا جاندہ ہے العروش بھی کیا جاندہ ہے العریش بھی کیا جاندہ ہے آہا اس شہر دے نام بڑے سونے سونے رکھے مخلوق خدا نے مصطفیٰ نے اور خود خدا نے میں قربان جاواں ایک اس شہر دا نام قریۃ النمل یعنی چیونٹیاں دی بستی ایتھے چیونٹیاں بہت تعداد وچ پائیاں جاندیاں نے جگہ جگہ تے چیونٹیاں دے بل پائے جاندے نے اس واسطے اہل تحقیق کہندے نے دا نا قریۃ النمل بھی ہے اس شہر دا ایک نام مکہ ہے ایک نام بکہ ہے مکہ بھی قرآن نے نام فرمایا ارشاد فرمایا پکا بھی قرآن نے ارشاد فرمایا بعض نے لکھیا ہے کہ پکا پہلا نام ہے مکہ جدید نام ہے بعض نے لکھیا کہ پکا دی نویں شکل مکہ ہے جس طرح لازم لازب تو بنے ہے اسی طرح پکا دی بان و میم میں تبدیل کر دیتا گیا لہذا پکا تو لفظ مکہ چینج ہو کے تمارز وجود میں چاہ گیا لیکن بعض نے لکھے حد حرم دے اندر دا علاقہ پکا کہلاندہ ہے باہر دا علاقہ مکہ کہلاندہ ہے وہ تحقیقہ رکھو ایک پاسے میں چوندی عاشقان دے وارے آن علی گل کراں مکہ بھی ہوئی ہے پکا بھی ہوئی ہے اللہ حیاکم اللہ تعالی میرے بزرگوں توجہ کرنا آج دی تقریر باقیاں تقریراں تو انشاءاللہ مختلف منفرد ڈیفرنٹ قرار پائے گی صدقے جامع اس شہر نو قرآن نے ایک اور نام دیتا ام القرى سورہ شورى 25ویں پارے وچ موجود ہے اللہ فرماتا ہے لتنذر ام القرى ومن حولها ایک اور مقام تے بھی یہ لفظ استعمال لے آندہ گیا میں قربان جاواں اللہ دے قرآن نے مکہ مکرمہ نو ام القرى آکھیا ام القرى دی میننگ کی یہ میں ہونے دساں گا لیکن سنیو قرآن نے بھی یہ نام مکے نو عطا کیتا مصطفیٰ حبیب رحمان دی پر نور زبان نے بھی یہ نام مکے نو عطا کیتا گل کولو نہیں کر کے جاواں گا امام اجل امام ذہبی علیہ الرحمہ دی میزان الاعتدال وچ حدیث مصطفیٰ موجود ہے ان ابن بریدہ رضی
رضی اللہ تعالی عنہ عن ابیہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ ام القری ومرو ام خراسان او کما قال علیہ السلام۔ بلند آواز سے سبحان اللہ۔ دو شہرانوں میرے نبی نے فرمایا فرمایا مکہ مکرمہ ام القری آباد رہو میرے پترو، اور فرمایا مرو شہر جڑا ہے نا اے خراسان دا شہر ہے، فرمایا اے ام خراسان ہے۔ ہن میں دسن لگا ام قری دا مطلب کی ہے۔ ام دا معنی ماں ہوندا ہے، ام دا معنی جڑ ہوندا ہے، ام دا معنی بیس ہوندا ہے، ام دا معنی اساس ہوندا ہے، ام دا معنی بنیاد ہوندا ہے۔ سر اٹھاؤ میں کی گئی جانا صدقے جاواں سرکار کائنات نے فرمایا خراسان دی خراسان دی جڑ شہر مروے، اور مسند احمد وچ لکھیا ہویا ہے میرے نبی نے ایک لشکر جہاد بھیجیا، صحابہ دا لشکر مجاہدین۔ میرے نبی نے فرمایا صحابہ جدوں خراسان وچ پہنچو گے شہر مرو تے رک جاؤ۔ آقا جی کیوں؟ فرمایا فَإِنَّهُ بَنَاهَا ذُوالْقَرْنَيْنِ۔ پچھلے جمعے جنہوں نے 1.5 گھنٹے دی تقریر غور نال سنی سی وہ بندے سر اٹھان گے۔ فرمایا اے شہر عام شہر نہیں، اے دی بنیاد بادشاہ ذوالقرنین نے رکھی سی۔ فَدَعَا لَهَا بِالْبَرَكَةِ، ذوالقرنین نے اودے واسطے برکت دی دعا منگی سی۔ میرے نبی نے فرمایا قیامت تک اس شہر دے لوکاں نو نقصان پہنچ ہی نہیں سکدا۔ صدقے جاواں ہاتھ ہو گئی تہاڈی علی یار سمجھے نہیں میرا نقطہ میں کی کہنا چاہنا۔ اوے ذوالقرنین نبی نہیں غیر نبی دعا منگے تے سرکار گواہی دین قیامت تک اس شہر دے لوگ نقصان نہیں اٹھا سکتے۔ جے غیر نبی دی دعا شہر واسطے ایڈی کارگر ثابت ہو سکتی ہے، مکہ تے او شہر ہے جے دے واسطے اللہ دے نبیاں نے دعاواں منگیاں نے۔ آباد رب رب شان بدھائیے مکے دے پہاڑاں دی مخلوق شدائی ہاڑاں دی مخلوق شدا مزے نال یار مخلوق شدائی صدقے جاواں ہن تسی کہو گے تسی دسیا ہی نہیں ام القری دا کی مطلب ہے۔ ام دا معنی ماں، القری در اصل قرآن جڑا قریان قبلہ جمع مکسر قریتن دی تعلیلن قری بن گیا۔ صدقے جاواں قریتن دا معنی ہوندا ہے بستی، القری دا معنی بستیاں۔ آئے ہائے سرکار فرماندے نے مکہ مکرمہ ساریاں بستیاں دی ماں، مکہ مکرمہ ساریاں بستیاں دی جاڑے، ساریاں بستیاں دی بنیاد ہے۔ او جیویں ماں دا مقام اولاد دی نظر وچ ہوندا ہے، کائنات دے سارے خطیاں دیاں نظراں وچ صدقے جاواں مقام مکہ مشرفہ زاد اللہ تشریفا و تکریما و تعظیما بالکل ہوئی ہے۔ توجہ کرنا اے مکہ مکرمہ نو ام القری ایویں نہیں فرمایا گیا، بستیاں دی جڑ تے بستیاں دی ماں ایویں نہیں کیا گیا۔ پترا میں حدیث پڑھاں گا جس تو یہ پتہ چلے آئے کہ نبی پاک علیہ السلام دی حدیث دستی ہے۔ صدقے جاواں اللہ پاک نے جنیاں بھی بستیاں بنائیاں نے مکے دی بستی دے وچوں بنائیاں نے۔ سر اٹھاؤ کنز الامال فی سنن الاقوال والافعال امام متقی ہندی علیہ الرحمہ دی کتاب مستطاب میں قربان جامع دی اندر فرمانے
مصطفیٰ علیہ السلام موجود ہے جڑا پڑھ کے سناون لگا مدینے دی سیر کراون لگا قربان جاواں میں مدینے دی سیر کیوں کیا مکے دی سیر کیوں نہیں مکے مدینے دوواں دی سیر ہو جائے گی انہیں سمجھ آ جائے گی ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا وسلام اللہ وصلاۃ اللہ علیہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خلق اللہ جل جلالہ مکہ فحففها بالملائکۃ قبل ان يخلق شيئا من الارض كلها ثم وصلها بالمدینہ ووصل المدینہ ببیت المقدس وخلق الارض بعد 1000 عام خلقا واحدا او کما لال فرما دینے اللہ پاک نے اس زمین دی ساری چیزاں پیدا کرن تو پہلا زمین دی ایک ایک شے بنان تو اللہ پاک نے 2000 سال پہلا اپنے کناں نوں چھڑیو ذرا میں کی کہی جانا سنیو پھر دوبارہ 2000 سال پہلے زین دیاں کھڑکیاں کھلنیاں چاہیے نے اللہ پاک نے ساری زمین دی ایک ایک چیز تو 2000 سال پہلے مکہ مشرفہ نو بنایا فحففها بالملائکہ اللہ پاک جل شانہ دے حکم نال فرشتیاں نے انہوں ڈھانپ لیا اللہ نے فرشتے اتارے نوری لاہوتی مخلوق اتری صدقے جاواں اتنی تعداد وچ فرشتے مکہ مشرفہ دی دھرتی تے اترے کہ انہاں دے پراں وچ مکے دی مٹی چھپ گئی مکے دی دھرتی ڈھانپ دیتی گئی ٹکی گئی صدقے جاواں پہلے پانی سی پانی دے اتے اللہ پاک نے خشکی دا ٹکڑا پیدا کیتا جتھے آج مکہ مکرمہ ہے تلیجے تے ہاتھ رکھے ہو میں کی کہن لگا صدقے جاواں اور سو جانا ہونے ایک ایک کر کے اس جملے تو وار دئیے حضور فرماندے نے ثم وصلها بالمدینہ پھر اللہ پاک نے مکے نو مدینے نل ملا چھڑیا نہ بولو اللہ تے ویکھ دائیے پہلے مکہ پیدا کیتا مکہ پیدا کر کے مکے وچوں اللہ نے پانی دے اتے خشکی دا ٹکڑا مدینہ شریف دا پیدا کیتا مکے تے مدینے نو ملا کے گویا دس دیتا اوہ ہاتھ مکے چ ہونا ہے پر قبولیت دیاں سٹیمپاں مدینے وچ لگنیاں جے جنہاں نو سواد آیا مل کے کہہ دیں گے سبحان اللہ جون دا مہینہ شروع ہو چکے ہیں پلیکھے جنہاں رہے ہو جون دے مہینے جی تقریر کرنی ڈاڑی مشکل ہوندی جے سبحان اللہ اونچی آواز سے قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا اج کوئی سیاسی گل نہیں کرنی اگر میں کرن لگا تے مینوں تسی اٹھ کے کہہ دینے تسی وعدہ کیتا سی اج صرف یا گلاں مکے دیاں ہون گیاں یا مدینے دیاں ہون گیاں میں قربان جاواں نبی پاک علیہ السلام ارشاد فرمان دینے اللہ پاک جل شانہ نے مکے وچوں مدینہ شریف پیدا کیتا ثم وصل المدینہ ببیت المقدس پھر اللہ نے مدینہ شریف وچوں بیت المقدس نو پیدا کیتا بیت المقدس نو پیدا کر کے گویا اللہ نے اعلان کر دیتا لوگ بیت المقدس تے بھی پھریرا لہرائے گا تے مدینے والے دے غلاماں دا لہرائے گا آباد رہیے میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے مسکرا کے زلفاں لہرا کے اگے ارشاد فرمایا وَخَلَقَ الْأَرْضَ بَعْدَ 1000 عَامٍ خَلْقًا وَاحِدًا اللہ نے مکہ پھر مدینہ شریف پھر بیت المقدس شریف نو پیدا کر کے پھر 2000 سال تو بعد باقی دی زمین دیاں چیزاں نو اکو باری وچ یک بار اکو مرتبہ پیدا
پیدا فرما دیتا میرے پترو آباد رہو بڑے انہماک تے بڑی توجہ نال میری تقریر سنن واسطے تشریف لے آندے ہو اللہ تانوں تتی ہوا تو دکھاں دی تتی ہوا تو ہمیشہ محفوظ مامون رکھے میں صدقے جاواں اللہ پاک جل شانہ نے مکہ مکرمہ 2000 سال پہلے بنایا پھر مکہ مکرمہ اللہ پاک دے حکم دے نال آباد کس طرح ہویا جدوں حضرت آدم علیہ السلام نو رب تعالی نے پیدا کیتا سرزمین ہند تے نازل کیتا اما حوا نو سرزمین عرب جدہ شریف تے نازل کیتا پھر 350 سال بعد مائی بابے نو دونوں نو ملایا پھر حکم فرمایا مکہ شریف چلو صدقے جامع بیت اللہ شریف اللہ نے تعمیر کروایا حضرت بابا آدم علیہ السلام کولو حضرت جبریل امین نے اپنے نوری پراندے نال بنیاد رکھی میں قربان جامع جنتی گھر جدوں بنا دیتا گیا سوار دیتا گیا میں قربان جامع پھر وقت دا پرندہ اڑدا رہیا حضرت نوح نجی اللہ دا زمانہ آیا سیلاب دے نال ہر چیز بہ نکلی مکہ شریف دے اس مبارک مقام نو اللہ نے آسمانہ وال اٹھا لیا میں قربان جاواں پھر وقت گزردا رہیا زمانہ آ گیا حضرت ابراہیم پیغمبر دا ساڈے نبی پاک علیہ السلام دے دادا جی قبلہ علیہ السلام دا پاک زمانہ آ گیا اللہ پاک جل شانہ نے مکے نو آباد کرن دے اسباب کس طرح پیدا فرمائے جناب حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لیا اپنی سیکنڈ وائف جناب سیدہ حاجرہ اور اپنے جگر دے ٹکڑے جناب اسماعیل علیہ السلام دونوں نو نال لے گئے محمد منیر صاحب بیمار ہو تسی اگے بھی دعا کیتی سی اج دوران خطبہ دعا کرنے اللہ پاک جل شانہ تانوں صحت کاملانہ لمبی زندگی عطا فرمائے تواڈے بچیاں دے سراں تے سلامت رکھے اور بھی جتنے لوگاں نے دعا واسطے کیا ہے اور محترم المقام عزت مآب جناب حافظ و قاری محمد عمران صاحب سواق شریف دی پاک دھرتی نال تعلق رکھن والے نے ساڈے نال بڑی عقیدت تے بڑی محبت رکھدے نے اور ساڈا مرید ہون دا ارادہ رکھدے نے انہاں واسطے بھی دعا ہے اللہ پاک انہاں نوں زندگی والے بیٹے عطا فرمائے صدقے جاواں اور محمد رمضان بچہ ساڈا مرید ہے ادا پانجا بیمار اسپتال وچ داخل ہے اللہ بچے نوں شفاواں عطا فرمائے اللہ کل جگ دیاں پریشانیاں دور کرے میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی نو اپنے بیٹے نو نال لے کے اللہ دے حکم دی تعمیل کرن واسطے نکلے نے تے وادی غیر زی ذرا صحرائے پہ آبو گیا مکہ مشرفہ وچ آئے نے ایک جگہ تے جتھے اج بیت اللہ شریف ہے چشمہ آب زمزم میں مقام ابراہیم حجر الاسود اس مقدس مقام تے اپنی زوجہ مطہرہ نو بٹھایا گود چپنا شہزادہ اسماعیل حضرت اماں حاجرہ نے اٹھایا جناب ابراہیم پیغمبر چھوڑ کے جان لگے نے واہ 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 اے پیار اے محبتاں ماپیاں دیاں بچیاں دے نال بیویاں دیاں خامنداں دے نال خامنداں دیاں اپنیاں بیویاں دے نال میں قربان جاواں اے محبتاں اللہ دیاں دتیاں ہویاں محبتاں اے رشتے خالق ارض و سما دے بنائے ہوئے اٹوٹ رشتے حضرت مائی حاجرہ نے جدوں ویکھیا حضرت ابراہیم چلے نے نکیل اونٹنی دی پکڑ کے سوار ہون لگے نے بیٹھیاں ادب نال آواز دے کے کہندیاں نے اللہ دے پیارے خلیل کتھے چلے ہو میں جوان جہان عورتاں میرا عہد شباب ہے مینوں کلی نو اس بے آب و گیاہ صحرا وچ چھوڑ کے کدھر جان دا ارادہ ہے جناب ابراہیم نے پیچھے نو مڑ کے ویکھیا پر ہونٹاں تے چندرا ماریا ہوئے خاموشی دا نہیں بولے کیونکہ اللہ دا نبی اللہ دے حکم تو بغیر بولدا وی تے نہیں نا حضرت ابراہیم نے کفل
لگایا ہویا خاموشی دا اپنے پیارے پیارے ہونٹاں تے اکھاں وچ اتھرو نے حضرت جناب ابراہیم اونٹنی تے سوار ہون لگے نے حضرت بی بی ہاجرہ پکار کے ایک مرتبہ پھر صدا دے کے کہندیاں نے ادب دے نال اے اللہ دے پیارے خلیل چلو میری تے تانوں فکر نہیں ہوئے گی پر ایتی توڑے جگر دا ٹکڑا ہے نا یاد کرو اے دے ہونٹاں تے ہونٹ رکھ کے انہوں پیار کر دے اے دے رخساراں تے ہونٹ رکھ دے اے دیاں زلفاں وچ انگلیاں دیاں تنگیاں پھیر دے انہوں سینے تے لٹاں دے انہوں گود وچ اٹھاں دے انہوں کندھیاں تے بچھاں دے اے بڑا جگر پارا ہے جنہوں ویکھ ویکھ کے جیوں دے انہوں چھوڑ کے کتھے چلے حضرت ابراہیم نے پھر بھی کوئی گل نہ کی تھی یک بار اما ہاجرہ تے ایک چیز دا حملہ ہویا سمجھ گئیاں دماغ چک بجلی کوند گئی اوئے ہوئے یہ تے اللہ دے نبی نے اللہ دا نبی اللہ دے حکم تو بغیر کچھ بھی نہیں کرتا اپنے بیوی بچیاں نو چھوڑ کے ایک بندے واسطے صحرا وچ جانا ظلم ہے پر جڑا ظالم ہوئے وہ نبی نہیں ہوندا جڑا نبی ہوئے وہ ظالم نہیں ہوندا حضرت جناب بی بی ہاجرہ دے ذہن جھماکا ہویا اتھرو صاف کر کے چادر دے پلو نل کہندیاں نے اے اللہ دے پیارے نبی خلیل کریم اے تے دس جاؤ کیا اے اللہ دا حکم ہے حضرت ابراہیم علیہ السلام نے سارنوں انج کر کے اس بات وچ ہاں وچ ہلا دیتا جنبش دے دیتے اما ہاجرہ دے کلیجے وچ ٹھنڈ پہ گئی اتھرو صاف کر کے کہندیاں نے میرے سرتاج جاؤ پھر اللہ حافظ کہ اے اللہ دا حکم ہے تے پھر ٹینشن فریاں سی ماں بیٹا سانو کوئی فکر بھی نہیں ہوئے گی کیونکہ سادہ اعتقاد تے عقیدہ پختہ ہے سادہ ایمان راسخ ہے میرے اندر دا تیقن تے یقین ہے کہ جیڑا رب نمرود دی پالی ہوئی آگ وچ تہاڈا اقوال بھی سڑن نہیں دیندا وہ اس بے آب و گیاہ صحرا وچ میری عزت دی حفاظت بھی کرے گا میرے بچے دی جان دی حفاظت بھی کرے گا اللہ اللہ میں قربان تے نثار جاواں حضرت ابراہیم علیہ السلام ماں بیٹے نو چھوڑ کے چلے نے جدوں اونٹنی تے سوار ہون لگے اللہ پاک جل شانہ دی بارگاہ جلالت چولی نبوت والی اڈ کے مکے دی سرزمین واسطے دعاواں مانگ دیتیاں میں قربان جاواں اللہ نو وہ دعاواں ایڈیاں پسند آئیاں اللہ نے اپنی آخری کتاب دا حصہ بنا لیاں سر اٹھاؤ اللہ دا قرآن پیش کرن لگا پہلا پارا سورۃ البقرہ دی آیا مبارکہ نمبر 126 وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَى عَذَابِ النَّارِ وَبِئْسَ مل کے یار آپ زندہ باد توجہ ہے سارے دی اللہ تو انہوں خوش رکھے ایتھے توجہ کرنی جے ہوں میرے عنوان دی جان اللہ پاک تو انہوں صحت کامل آتا اچھا جی اے محمد منیر صاحب
مرید بچہ ہے ساڈا راشد منیر قادری وہ والد گرامی نے مسجد دی خدمت فرما کے گئے، اللہ پاک جزائے خیر عطا فرمائے اور یہ بدلے وچ انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جڑے جڑے بندے کوئی بھی نیک کام کر دے اللہ پاک جل شانہ سب نوں جزا عطا فرمائے۔ ساڈی مسجد دی انتظامیہ نے اج ایک نیک کام کیتا ہے، تواڈے لئی ٹھنڈے میٹھے مشروب دا انتظام کیتا ہے، یار چہرے تے مسکراہٹ تے سجاؤ۔ اللہ پاک جل شانہ جڑے بھی بندے کلیدی کردار ادا کردے نے ایہو جے سونے سونے کماں وچ اللہ پاک سب دیاں عزتاں دی حفاظت فرمائے، سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے۔ واو عاطفہ اذ جدوں ظرف زمان قال ابراہیم، حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا یعنی دعا کیتی، دعا کی کیتی ربی ربی جتھے کلمات دے جملے دے افتتاح وچ آوندا ہے نا، ایدے حرف ندا شروع تے محذوف ہوندا ہے اور آخر تے یا متکلم محذوف ہوندی ہے، یعنی یہ مطلب ہوتا ہے سادہ لفظاں سمجھو یا ربی اے میرے رب، اجعل ثلاثی مجرد دے باب فاتحہ وچوں، اے مدرسیاں دے بچیاں واسطے میں ایک گلاں کردا ہوں سیغہ فعل امر واحد مذکر حاضر دا عرض کیتا اجعل ربی اجعل اے میرے رب تو بنا دے ہذا بلدن آمینا اس شہر نو امن والا شہر، اس شہر نو امن والا شہر بنا دے۔ تے اللہ نے اپنے نبی دی دعا قبول کر لی، جے نبی دی بھی دعا قبول نہیں ہونی تے اور ساڈے ورگے گناہگار تے پھر کسے کھاتے چ نہیں، اسی یقین رکھنے ہیں کہ ساڈی دعا اللہ قبول کر لیندا ہے تے پھر او تے نبی سن، خلیل سن۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا مکہ امن والا شہر ہے، حد حرم دے اندر شکار کرنا جائز نہیں، حتیٰ کہ درخت کٹنا جائز نہیں، حتیٰ کہ ازخر گھاس تو علاوہ جڑا کہ قبراں دے وچ استعمال ہوندا ہے اور وجود دی گھراں دی تعمیر وچ استعمال ہوندا ہے، اس تو علاوہ کوئی گلا گھاہ بھی وڈنا جائز نہیں۔ قبلہ ایتھے لڑائی جھگڑا بھی منع ہے، حتیٰ کہ اسلحے دی نمائش بھی منع ہے۔ ہائے ہائے ایڈا امن والا شہر، اور اس سرکار کائنات علیہ الصلوۃ والسلام دی شریعت آن تو پہلے بھی مکہ شریف دے لوکاں نوں لوگ امن والے لوگ اور اس دھرتی نوں لوگ امن والی دھرتی سمجھ دے سن، حتیٰ کہ تفسیر دیاں کتاباں چ 30ویں پارے دی سورۃ قریش دی تفسیر وچ لکھیا ہویا ہے کہ جدوں قریش دے لوگ سال وچ 2 مرتبہ تجارتی قافلے لے کے جاندے سن یمنی شامی علاقیاں وچ تے رستے وچ ڈاکو لٹ لیندے سن قافلیاں نوں، او ڈاکو بہ جاندے سن، او باقی قافلیاں نوں لٹ لیندے سن پر مکے دے قافلے والے نوں نہیں سن لٹدے، کہندے سن یار انہاں دا مال نہیں لٹنا کیونکہ اے امن والے شہر مکے دے واسی نے تے مکہ ساڈیاں وی محبتاں دا مرکز ہے، کھل کے بولو نا سبحان اللہ۔ عالی وقار حضرات حضرت جناب ابراہیم پیغمبر خلیل اللہ علیہ السلام نے دعا منگی اے اللہ اس شہر نو امن والا شہر بنا دے، نالے دعا منگی ورزق اہلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر، اے میرے مالک و خالق و رازق کریم جل جلالہ کا اس شہر وچ وسن والے لوکاں وچوں جیڑا بندہ ایمان لے آوے تیرے اتے، جیڑا بندہ ایمان لے آوے یوم قیامت اتے انہوں پھلاں دا رزق عطا فرما۔ قبلہ سر اٹھائیو، اس آیت پاک دے حصے وچوں پہلا نکتہ تے اے مل دے کہ نبی اپنے امتیاں واسطے دعا کر دینے پر لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم۔ حضرت جناب ابراہیم علیہ السلام نے دعا منگی، میں قربان جاواں اللہ پاک جل شانہ دی بارگاہ عالیہ دے اندر عرض کیتا اے اللہ جڑے بندے تیرے تے ایمان رکھ دینے، نالے جڑے بندے یوم آخرت تے ایمان رکھ دینے
انہاں نو بہتا بہتا رزق پھلاں دا عطا فرما جڑے مکے چ رہندے نے صدقے جاواں پتہ چلیا نبی امتیاں دی سفارش کردے نے پر انہاں دی جنہاں دا عقیدہ ٹھیک ہوندا ہے قبلہ حضرت ابراہیم علیہ السلام نے تے دعا نہیں منگی مولا جڑا بہتیاں نمازاں پڑھے اس مکی نو پھلاں دی کثرت عطا کری جنہیں بہتیاں زکاتاں دتیاں دیگاں پکا کے ونڈیاں مولا اس مکی مسلمان نو بہتیاں اس مکی شخص نو بہتیاں مولا پھلاں دیاں فراوانیاں عطا فرمائی بلکہ نبی نے دعا کی تھی یا اللہ جدا عقیدہ درست ہوئے پتہ چلیا پیغمبر اپنیاں امتاں دیاں شفاعتاں کر دینے پر عقیدہ درست ہون دی بنیاد تے حضرت جناب ابراہیم پیغمبر نے دعا منگی یا اللہ مکے دے لوکاں نو جڑے ایمان والے نے انہاں نو پھلاں دا رزق عطا فرما اتے پیغمبر دا ظرف ہے کہ کافراں وچوں کڈ کے مسلمان عثمان قادری پتر جدا کر لے پر رب تے ساریاں دا رب ہے نا اور رب تے سائیاں دا بھی ہوئی ہے رب تے یہودیاں دا بھی ہوئی ہے رب تے بے ایماناں دا بھی ہوئی ہے رب تے پتاں دے پجاریاں دا بھی ہوئی ہے اور ٹھنڈ پہ جائے گی اس سینے وچ اللہ دا قرآن سنیو قال ومن کفر فأمتئہ قلیلا اللہ نے ارشاد فرمایا پیارے خلیل تو تے دعا منگ دیتی ایمان والیاں واسطے پر کافر پیچھے رہ گئے اے بھی تے ساڑھے بندے نے نا اے پیارے خلیل اسی اعلان کرنے ہیں تیری دعا قبول کر لئی منظور کر لئی ہاں ہاں اسی ایمان والیاں نو پھلاں دی کثرت نل نوازاں گے پھلاں دی برکت نل نوازاں گے پر قلیل جیا تھوڑا جیا حصہ کافرانو بھی دیواں گے تھوڑا جیا حصہ دنیاوی اعتبار نل دنیا دے لحاظ نل کفار نو بھی دیواں گے کیونکہ بندے تے ساڑھے ہی نے کتھے تک ناس لین گے آنا تے ساڑھے کو لیے نا ثم ادترجہ الى عذاب الناری پھر انہوں میں مجبور کر کے جہنم والے جاواں گا وبئس المصیر جہنم کیا ہی برا ٹھکانہ ہے میں قربان جاواں حضرت ابراہیم پیغمبر علیہ السلام نے دعا کی تیاں مکہ شریف واسطے تے دعا کی سی مولا انہوں پھلاں دا رزق عطا فرما حضور قبلہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اور ایدے نال پہلے ایک روایت یاد آگئی تفسیری روایت وہ بھی سماعت کر لو میں قربان جاواں تفسیر در منصور وچ لکھیا ہوئے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے پھلاں دی برکت دی دعا منگی تے پھلاں دی برکت دی دعا منگن تو بعد رب نے سبب پیدا کیتا کیونکہ اللہ اسباب پسند کردا ہے ہن ایک بندہ کہی جاوے گھر بہ کے مولا میں کام تے نہیں جانا گڈی میں نہیں چلانی کئی میں نہیں وانی بیج میں نہیں بونے کنڈکٹری میں نہیں کرنی ڈرائیوری میں نہیں کرنی دکان میں نہیں چلانی چھاپڑی میں نہیں چکنی بس تو میرا رازق ہے تیری کیا بات ہے چھت پاڑ کے میرے واسطے روٹی سوٹ اللہ اس چیز نو پسند نہیں کردا اللہ فرماندا ہے کئی لے کے نکل دھرتی دا سینہ تو چیر دے سونے ورگیاں فصلاں تینوں میں عطا کر دیاں گا اللہ اسباب تے ذرائع ہیلے پسند کر دے میں قربان جاواں پھر اللہ پاک نے سبب کی پیدا کیتا حافظ سیوطی دی کتاب الدر المنصور وچ لکھیا ہویا ہے چونکہ مکہ مشرفہ دی آب و ہوا تے انتہائی گرم سی اور پھلاں دی پیداوار واسطے کھیتیاں واسطے غیر موضوع سی کیونکہ ایدے وچ رطوبت تے بالکل ہے ہی کوئی نہیں سی مرطوب ہواواں ادھر نو آوندیاں ہی نہیں سی دی وجہ یہ سی کہ مکے دے چاروں پاسے اچھے اچھے پہاڑ سن پہاڑاں دیاں چوٹیاں کراس نہیں سی کر سکتی ہوا اس زمین اتے پھلاں دا پیدا ہونا ناممکن سی رب کریم نے جبریل نو حکم دیتا جبریل مولا حکم ہوئے فرمایا ایتھے قریب ایک شہر طائف دی زمین بنجر خراب ہے مولا ہاں فرمایا شام چوں ایک زرخیز زمین دا ٹکڑا چوک کے مقام طائف تے لے آ کے رکھ دے اسی پیغمبر اسماعیل دے والد خلیل دی دعا قبول کر لئیے
قربان جاواں چنانچہ اے طائف دے وچ نبی حضرت ابراہیم دی دعا دا اثر ہے ویکھ لو قبلہ اوتھے انگور پوری دنیا وچ زیادہ اچھے ہوندے نے اوتھے دے انگور مکے دے شہر وچ آ کے شہری آبادی وچ آ کے وکدے نے میں قربان جاواں پھر اس تو بعد بھی تسی ویکھو جڑے بندے حج کر کے آئے ہو جڑے عمرہ کر کے ہو جڑے جا رہے ہو تسی ویکھو کہ جڑے آ گئے ہو تسی ویکھنا ہے تسی ویکھے آئے صدقے جاواں مکہ وچ پاویں رات نو نکلو پاویں دن نو نکلو ہر ٹائم ہر مارکیٹ وچ ہر قسم دا پھل دستیاب ہوندا تے اوتھے دا پھل تینوں فیصل آباد دے مرود بھول جان گے تینوں ٹوبے دا کنوں مالٹا بھول جائے گا جے او جیا اوتھے وے حالانکہ گیا پاویں او بھی فیصل آباد تو ہی گیا ہوئے تے ٹوبے تو ہی سرگودے تو ہی گیا ہوئے الحمدللہ اس ساڈی زمین نو اللہ پاک نے بڑے اعزاز بخشے پر قبلہ مکہ شریف وچ نبی دی دعا دا اے اثر ہے پاویں اپنی زمین پھل نہیں اگاندی پر دنیا دے پوری دنیا دے پھل ایتھے آ کے سیل ہوندے نے میں قربان جاواں اللہ نے اپنے نبی دیاں دعاواں قبول کر لیاں پھر وقت لنگدا رہیا حضرت جناب حاجرہ تے اسماعیل علیہ السلام چشمہ آب زمزم کنج پیدا ہویا توجہ کرنا ذرا مکے دی آبادی کنج جاری ہوئی حضرت ابراہیم دے بیٹے اسماعیل نو گود وچ لے کے ماں حاجرہ بیٹھ گئیاں کچھ دن گزرے کھجوراں دی تھیلی بھی ویلی ہو گئی پانی دا مشکیزہ بھی خالی ہو گیا اور آپ دے وجود وچ اللہ نے جڑی غذائے اسماعیل رکھی سی دودھ دی شکل وچ مک گئی ماں نو پترو کدوں چین آوندا ہے تسی بڑیاں بڑیاں عورتاں ویکھیاں ہون گیاں بچیاں واسطے بھیک منگدیاں نظر آن گیاں بچیاں واسطے ترالی تو قبلہ پجری لاؤندیاں لک پاندیاں نہیں نظر آوندیاں نہیں تسی ویکھدے اکھاں نہیں تہاڈیاں کھلیاں ہوندیاں قبلہ محنتاں مزدوریاں کردیاں نظر آن گیاں پھر وہی بچے جدوں وڈے ہوندے نے کہندے نے ماں میرے واسطے کی کیتا ہے وہی بڑے ہو کے زبان لڑاوندے نے کہندے نے بابا ساڈے واسطے کی کیتا ہے ماں نو کدوں سکون ملدا ہے حضرت جناب حاجرہ اٹھیاں بچے نو پتھر دی اوٹ وچ تھوڑی جی چھاؤں وچ لٹا دتا خالی مشکیزہ لے کے اٹھیاں نے صفا تے دوڑ کے آئیاں نے ہاتھ دا چھج بنائے دور تک نگاہ ولایت دوڑائی ہے کدھرے پانی دا کوئی گھٹ مل جائے میرے بچے دی سکی ہوئی زبان نو قرار مل جائے میرے بچے دے خشک ہونٹ گیلے ہو جاویں لیکن پانی نظر نہیں آیا دوڑ کے مروا تے گئیاں چھج بنا کے ہاتھ دا دور تک ویکھیا پھر خیال آیا کدھرے کوئی جانور میرے بچے نو نقصان نہ پہنچا جائے دوڑ کے آئیاں بچے دا متھا چومیا پھر صفا تے گئیاں پھر مروا تے پھر بچے دا متھا چومیا پھر صفا تے پھر مروا تے جدوں 7 چکر لا لے رب دے کرم نے تڑپ کے فرمایا جبریل مولا حکم ہوئے فرمایا ماں تے پتر دے پیار دی داستان اسی بھلن نہیں دینی قرآن دیاں آیتاں بنانیاں نے زندہ باد زندہ باد جامع نبی پاک علیہ السلام دی دادی اماں حضرت جناب حاجرہ سلام اللہ علیہ میرے والے ویکھو یار حضرت بی بی حاجرہ سلام اللہ علیہ اپنے شہزادے نو گود وچ لے کے بیٹھ گئیاں نے تے قبلہ جدوں اے جڑی میں گل سنا رہا سا 7 چکر لائے رب کریم جل شانہ نے حکم دیتا جبریل چل بندوبست کر حضرت جبریل آئے نے اپنا نوری پر مارے آئے جتھے حضرت اسماعیل دیاں ایڑیاں لگ رہیاں نے اماں حاجرہ صدمے
ساریاں نو ہدایت عطا فرمائے ساڈے پاکستان دی لمحہ لمحہ خیر فرمائے میں قربان جاواں ہن اتنی باری جھٹکا لگن تو بعد تقریر ویسے ہی ذہن چگے پیچھے ہو جاندی ہے کی کریے یار انسان تواڈے ورگے پھر بھی میں کوشش کرنا کہ جو کچھ میں پڑھ کے آیا میں ترتیب دے کے تانوں سناواں میں قربان جاواں حضرت جناب ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام دیاں اڈیاں جتھے لگیاں پانی دا چشمہ ابل آیا حضرت اما ہاجرہ تے جناب اسماعیل ایتھے رہن لگ پے کچھ عرصہ گزریا قبلہ ایتھوں دی ایک قافلہ گزریا بنو جرہم قبیلے دا انہاں نے ویکھیا کچھ پرندے کچھ پنچھی مہوے پرواز نے سردار بڑا سیانا سی انہیں دو بندیاں نو بھیجیا جائزہ لو پورے علاقے دا پنچھی اوتھے ہی بسیرا کر دینے جتھے پانی ہندے انہاں دی ایتھے موجودگی غمازی کر دیئے کہ اس علاقے وچ پانی موجود ہے مدتاں صدیاں بیت گئیاں ایتھوں دی قافلے گزر دینے سانو تے آج تک کسے نے نہیں دسیا کہ ایتھے کوئی پانی دا بندوبست ہے پر اے پرندے چگلی کھا رہے نے انہاں دی موجودگی چگلی کھا رہی ہے کہ ایتھے پانی دا انتظام ہے بے دوویں بندے کی انہوں نے ویکھیا پانی دا ایک ٹھنڈا مٹھا چشمہ کنارے تے ایک با پردہ خاتون تے چولی چ بچہ ہے انہوں نے آکے سردار نو دسیا سردار نے اپنے بندے نال لے تے چلا گیا انہیں آکے اماں جی تھوڑا جیا پانی اسی بھی لے سکنے حضرت اما ہاجرہ نے فرمایا ہاں ہاں پتر تسی پی بھی سکدے ہو کرانو لے جا بھی سکدے ہو پر پانی دے اتے حق جتا نہیں سکدے کیونکہ دا مالک کوئی ہو رے اس پانی دا مالک کوئی ہو رے جناب حضرت حاجرہ سلام اللہ علیہہ دے ارد گرد انہاں نے پڑاؤ پا لیا صدقے جامع پھر پانی دے عوض انہاں نے ماں بیٹے دی خدمت کی تھی وقت لنگداریا اسی طرح ایتھے آبادی ہونی شروع ہو گئی حضرت اما ہاجرہ سلام اللہ علیہہ نو معاوضہ دے رہتے رہندے گئے بڑی بستی آباد ہو گئی پھر حضرت اسماعیل جدوں وڈے ہوئے جناب اسماعیل پیغمبر دی شادی ہوئی تے آپ دی نسل بھی چلی یہ چنانچہ قریش بنو ہاشمینہ دی نسل بھی چوسل میں قربان جاواں حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام دیاں دعاواں سنیاں جے انہاں دی بیوی تے انہاں دے بیٹے دی وجہ تو آباد کاری سنی جے مکہ مشرفہ دی لیکن اصل مکے نو شہرتاں ادوں ملیاں جدوں میں دے کریم نبی مکے چ تشریف لے گیا ہے سبحان اللہ اچھی آواز نال آؤ ذرا مل کے کہیے رب شان ودھائیے مکے دے پہاڑاں دی رب شان ودھائیے مکے دے مخلوق شدائی مکے دے پہاڑ اللہ دے نبی سونے نے اپنے غلامان اللہ دے نبی سونے نے اپنے غلامان تعظیم سکھائی مکے دے پہاڑاں دی مخلوق شدائی کہہ دو کچھ نہیں ہوں مکے دے مکے دے پہاڑاں دی مخلوق شدائی مکے حاجی نوے لگے گائے اسمان میں تھلے وے
جنہوں میں شیر سمجھ آ گیا انہوں ساری تقریر سمجھ وچ آ گئی پتر توجہ کریو ذرا حاجی نو اے لگے دائے اسمان میں تھلے وے حاجی نو اے لگے دائے اسمان میں تھلے وے جدوں چڑھدا چڑھائی یہ کہ دی جدوں چڑھدا چڑھائی یہ مکے تے پہاڑاں دی نعرہ مار کے کہنے جدوں چڑھدا چڑھائی مخلوق شدائی یہ مکے تے پہاڑاں دی مخلوق شدائی گرامی اصل وجہ شہرت مکہ مکرمہ دی ایوے کہ ایدے اندر میرے آقا کریم علیہ السلام تشریف لے آئے نے میں قربان جاواں اللہ پاک جل شانہ نے قرآن مجید وچ بھی ارشاد فرمایا نا 30ویں پارے دی سورۃ البلد دیاں پہلیاں دو آیتاں اندر اللہ فرماندا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد سونیا سانو اس شہر مکہ دی قسم ہے لیکن اس واسطے نہیں کہ ایتھے دے پہاڑ شانہ والے نے ایتھے دے مقام شانہ والے نے ایتھے بیت اللہ ہے ایتھے مزدلفہ ہے ایتھے وادی منی ہے ایتھے مقام ابراہیم ہے ایتھے حجر الاسود ہے بلکہ اس واسطے قسم چکی ہے کیونکہ اس شہر دیاں گلیاں وچ تو تلیاں لائیاں نے اور قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا میرے آقا کریم دی ولادت باسعادت تو پہلے ہی صدیاں پہلے کتاباں وچ گلاں لکھیاں ہوئیاں نے شہرتاں زل آسمانی کتاباں دیاں گواہیاں سل صدقے جاواں جیڑا بندہ گواہی دیندا سی مستقبل قریب و بعید دی او کہندا سی ایک نبی آئے گا جیڑا ختم نبوت دا تاجدار ہوئے گا مولدہ بمکہ او دی ولادت گاہ مکہ ہوئے گی تے میں ترجمانی کیتی ہے وچ پیج کے ماہینو معراج دے راہینو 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 رب طور بنائی مکے تے پہاڑاں دی کبھی نہ یار رب طور بنائی مکے تے پہاڑاں مخلوق شدائی حضرات توجہ تے پیار نل اگلیاں گلاں سماعت کرنا پھر جدوں میرے نبی پاک علیہ السلام اس شہر پاک دے اندر جلوہ فرما ہو گئے ایدیاں شانہ ودا دیتیاں گئیاں مسند البزار وچوں فرمان مصطفیٰ پیش کرنا جاواں گا ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم رمضان بمکہ افضل من الف رمضان بغیر مکہ او کما قال علیہ السلام
اور جڑے بچے باہر بیٹھ کے موبائل نال کھیڈ رہے ہو پتر بہت بری بات ہے، بہت بری بات ہے۔ میں ہن کی کہہ سکنا تانوں یار، ظاہری بات ہے تسی ہسنا ہی ہے، مسکرانا ہی ہے پتر، یہ اچھیاں گلاں نہیں، تواڈے عمل تواڈی تربیت دا ثبوت ہوندے نے پتر، یہ گل اچھی نہیں۔ اور اس تو اگے میں کچھ نہیں کہنا چاہتا، توجہ تے پیار نال سماعت کریو ذرا میرے دوستو، میں قربان جاواں سرور کائنات علیہ الصلوۃ والتسلیمات ارشاد فرماندے نے، میرے ول ویکھو نا یار، سرکار فرماندے نے مکہ شریف تو علاوہ پوری دنیا دے کسے خطے دے اندر بھی گزاریا ہویا 1000 مرتبہ رمضان شریف او دے نالوں بہتر اکو رمضان شریف جڑا مکے وچ گزارن نو مل جاوے۔ سبحان اللہ۔ میرے دوست محترم المقام عزت مآب جناب محمد رفیق صاحب آپ ننکانہ صاحب بیرون ملک ہندے نے، انہاں دے ایماد اور قبلہ انہاں دے خرچے تے انہاں دے تعاون نال 2017 وچ جدوں میں عمرہ شریف واسطے دوسری مرتبہ گیا سا تے رمضان شریف دا پیارا پیارا مہینہ سی تے مکہ شریف تے مدینہ شریف دیاں پیاریاں پیاریاں وادیاں، کچھ سحریاں تے کچھ افطاریاں مکے وچ کھادیاں جائے تے کچھ سحریاں تے کچھ افطاریاں مدینے والے دے لنگر تے کیتیاں جائے۔ اسی واسطے لوگ چاہندے نہیں اسی عمرہ شریف تے جائیے تے پھر رمضان المبارک دے اندر جائیے۔ آباد رہو میرے پتروں تے میرے متروں، مصطفیٰ کریم علیہ التحیات و تسلیم آئے مکے دیاں شاناں تے عزتاں تے عظمتاں نو چار چاند لگا دیتے گئے۔ ویسے تے مکہ مکرمہ شروع تو حرم شریف سی، ابن ماجہ شریف دے اندر لکھیا ہویا ہے میرے تے تواڈے کریم نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک جل شانہ نے جس دہاڑے زمیناں تے آسماناں نو پیدا کیتا اسی دہاڑے مکے نو حرم قرار دے چھڑیا۔ لیکن ٹھہرو نتیجہ کڈاں گا ایک حدیث پاک ابن ماجہ شریف وچوں اور سماعت کر دے جاؤ۔ میں قربان جاواں عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم ان ابراہیم علیہ السلام خلیلک و نبیک و انک حرمت مکہ علی لسان ابراہیم علیہ السلام وانا عبدک و نبیک و انی احرم ما بین لابتیہا او کما قال۔ سرکار کائنات نے چولی اڈ کے ایک دہاڑے اللہ رب العزت دی بارگاہ جلالت وچ عرض کیتا مالکا حضرت ابراہیم علیہ السلام تیرے نبی بھی سن تیرے خلیل بھی سن، مولا تو حضرت ابراہیم دی زبان وچوں نکلی ہوئی گل نو پورا کر گئے، مکہ مشرفہ نو حرم بنایا سینا تے میں تیری دتی ہوئی اتھارٹی دے نال تیری دتی ہوئی توفیق تے استطاعت دے نال دوواں پہاڑاں دی درمیانی زمین مدینہ المنورہ نو حرم بنا رہا ہاں۔ توجہ کرنا ذرا، جے حضرت ابراہیم علیہ السلام دی دعا نال حرم بنیا تے پھر اس حدیث دا کی مطلب ہے کہ اللہ نے ادوں ہی حرم بنا دیتا سی جدوں زمیناں تے آسماناں نو تخلیق کیتا، تے جے زمیناں آسماناں نو تخلیق کر دے ویلے اللہ پاک نے سرزمین مکہ مشرفہ نو حرم قرار دے دیتا سی، البلد الحرام بنا دیتا سی، پھر حضرت ابراہیم علیہ السلام دی دعا نال حرم بنایا جانا کی معنی رکھدا ہے؟ ایدی تفسیر ایدی تشریح انج کراں گا، اللہ نے قانون ادوں ہی بنا دیتا سی کہ مکہ شریف حرم ہے، پر اس سنہری قانون دا اطلاق ادوں ہویا جدوں سونے خلیل دے گورے گورے ہاتھ دعا واسطے اٹھ گئے، جدوں حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی اس قانون نو لاگو کر دیتا گیا۔ میں قربان جاواں اے حضرت جناب
جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان حضور دی آمد نال مکے دیاں رونقاں دوبالا ہو گئیاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صدقے دے نال دشمن ٹیڈی اکھ کر کے مکے ول ویکھ بھی نہیں سکدا. میرے آقا دی حدیث فرمایا دجال آئے گا پوری دنیا نو اگے لائی پھرے گا پر دجال اللہ دے فضل نال نہ مکے چ داخل ہو سکے گا نہ محمد دے مدینے صلی اللہ علیہ وآلہ وسلم نہ مکے چ داخل ہو سکے گا نہ مدینے چ داخل ہو سکے گا. بلکہ تاریخ انسانیت اٹھاؤ اللہ دا قرآن پڑھو. ایک دشمن مکے تے حملہ کرنے واسطے آیا سی نا تفسیر خازن دے اندر لکھیا ہویا یمن تے حبشہ دا بادشاہ ابرہا انہیں ویکھیا لوگ جوک در جوک مکے ول جاندے نے اپنی قوم دے لوکاں نو پوچھیا کی وجہ لوگ سوئے عرب سوئے مکہ مکرمہ کیوں جاندے نے لوکاں نے دسیا اوتھے ایک چار دیواری ہے ایک کمرہ جیا ہے انہوں بندے بیت اللہ کہندے نے انہوں ویکھنا عبادت سمجھدے نے او دا طواف کرنا عبادت سمجھدے نے. صدقے جاواں یہ مسلمانہ دا مرکز ہے مسلمانہ دا قبلہ ہے. سرکار دی حدیث کے سرکار نے فرمایا النظر الی الکعبہ عبادت لوگوں کعبے وال ایک نظر ویکھنا بھی عبادت ہے. ابرہا نو غصہ لگا کہن لگا اچھا اس بیت نو ویکھن واسطے اس کمرے نو ویکھن واسطے لمبا سفر کر کے مکے جاندے نے میں او دے نالوں کئی گنا چنگا گھر ایتھے بنا دینا وا. انہیں مزدور تے مستری بلائے بہترین پتھر دے نال بہترین اس دور دا عملہ بلا کے بہترین میٹیریل استعمال کر کے انہیں یمن وچ کوٹھا بنا دیتا. اپنے یمنی لوگاں نو کہن لگا میں بیت اللہ بنا دیتا جے اے دا طواف کریا کرو اے دی زیارت کریا کرو. اچھا مکے دے لوگ آئے نا انہوں نے ویکھیا انہوں نے کہا اللہ جی دسو وہ تے بیت اللہ ہے تے انہیں جعلی بیت بنا دیتا تے بیت اللہ نام رکھ دیتا وچ بنو کنانہ دا مکے دے لوگ بڑے غیرت والے لوگ نے تے صاحب ایمان بندہ ہوندا ہی غیرت والا ہے. مکے دے لوگ قبلہ پاویں او کسے بھی اسٹیج تے پہنچ چکے سن غفلت دی کسے بھی اسٹیج تے پہنچ چکے سن پر مکہ وہ شہر ہے جتھے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں بھی اثر کر گئیاں اور جتھے نبی پاک علیہ السلام نے تشریف بھی لے کے آنا سی. سرکار کائنات دی پیدائش تو تقریباً ایک مہینہ پہلے دا واقعہ ہے. سرکار دی ولادت تو ایک مہینہ پہلے دا او بنو کنانہ دا بندہ گیا نا انہوں بڑا وٹ انہیں آکھیا وہ تے ساڈا تے بیت اللہ ہے تے انہیں ایتھے جعلی بنا دیتا ہے تے لوگ ایدے طواف کری آوندے نے. وہ چپ کر کے نا اندر بڑھیا تے انہیں پیشاب کر دیتا وچ انہیں آکھیا چل پھر انج نہیں تے انج ہی صحیح. وہ جدوں گیا تے تعفن پھیلیا لوگ بھجے دوڑے. وہ جدوں بادشاہ نو پتہ لگا کہ بھئی گندگی پھیلا گیا ہے بندہ بنو کنانہ دا فرد انہیں آکھیا اس بیت دی وجہ تو اس گھر دی وجہ تو ساڈے نال اے سلوک فوج تیار کرو جسیم لہیم شہیم ہاتھی تیار کرو ہاتھی بان تیار کرو اسی مکے دی اٹ نال اٹ وجا دیاں گے اور اس کوٹھے نو ٹھا دیاں گے. پر انہوں پتہ نہیں سی جسے اللہ رکھے اسے جسے اللہ رکھے اسے جسے اللہ رکھے اسے. حضرات گرامی ہزاراں بندیاں دی فوج نال لے کے ہاتھی بان لے کے جدوں مکہ شریف ول ٹریا نا مکے دی وادی وچ نے پناہ لئی ایک جگہ تے پڑاؤ پا دیتا. انہیں اپنے بندے بھیجے فوجی بھیجے کہنے لگا جاؤ اودھم مچا دیو جائزہ لے کے آؤ. حضرت عبدالمطلب دے 200 اونٹ مکے دی چراگاہ وچ پہ چر دے سن. انہاں نے ہکے اغوا کر کے ابرہا دے پڑاؤ والی جگہ تے لے گئے. حضرت عبدالمطلب نو جدوں اطلاع ملی آپ نے بندے نال لے تے آکھیا چلو اپنے اونٹ لین واسطے چلیے. اونٹنی تے چڑھ کے بابا عبدالمطلب تیرے تے میرے نبی دا پاک بابا پاک دادا جدوں پہنچیا نا اونٹنی تو تھلے اتر کے بادشاہ دے سامنے ہاتھیاں دا لشکر نال سی. رنگ برنگے قبلہ ہاتھی تے انہاں وچ سفید ہاتھی سارے ہاتھیاں دا سردار سی جدا نا سی محمود. جدوں بابا عبدالمطلب دے سامنے آئے نا تے حضرت جناب امام یوسف بن اسماعیل نبہانی الانوار المحمدیہ وچ خامہ فرسائی کر دینے. خرہ ساجدن
لی عبد المطلب اس وڈے سفید سردار ہاتھی نے مٹھا عبد المطلب دے سامنے زمین تے رکھ دیتا انسانی زبان وچ نعرہ مار کے کہندا ہے السلام علی النور الذی فی ظہرک بابے او تہاڈی پشت وچ جڑا رکھیا گیا ہے میرا اس نور نو سلام ہووے قبلہ توجہ چاہواں گا اے جدوں ہاتھیاں دی فوج دے سردار نے فوج سردار وڈے ہاتھی نے محمود نامی ہاتھی نے سر سجدے چ رکھ دیتا بابا عبد المطلب دے سامنے بادشاہ دے کان کھڑے ہوئے اکھاں تاڑے لگ گئیاں کہنے لگا بابا تے کوئی پہنچی ہوئی ہستی ہے سامنے کھڑا کر کے کہنے لگا من انت تو کون ہے فرمایا میں عبد المطلب حضرت ہاشم دا بیٹا ماں کعبے دے کنجی بردار اسیاں سردار فیملی دا فردواں میں انہیں گلہ سنیاں کہنے لگا اچھا ہن آمدم برسرے مطلب دی گالتے ہونے ہیں اے 10 آیا کدھر ہے فرمایا میں اپنے اونٹ لین آیا کہنے لگا حد ہو گئی ایتھے بھی آ کے اونٹاں دیاں گلہ پیا کرنا اسی تے کعبہ ٹھان آئے ہاں آج اسی کعبہ ٹھا دینا ہے کعبہ نہیں ہو بچانا اونٹ لے کے جانے نہیں پگڑی درست کر کے میرے تیرے نبی دا دادا بولیا فرمایا اونٹ میرے نے میں تے اونٹاں دی گل کراں گا کعبہ میرا نہیں اللہ دا ہے تسی جانو تے کعبے والا اللہ جانے میرے چنی پاور سی میں اپنا کام کر جانا ہے او بھئی اللہ چ پاور ہے وے ہوئے گی تے لے لوے گا تے اودے چ ہے وے او اپنا کعبہ تواڈے کولوں بچا لوے گا انہی آکھیا لو پھر اج اسی حملہ کر دینے آباد رہیے عبد المنان صاحب اللہ پاک بہت ساریاں عزتاں برکتاں فضیلتاں عطا فرمائے میرے دوستو نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت وچ ایک مہینہ باقی ہے ابرہا دی فوج نے حلہ بول دیتا مکے دی وادی تے چڑھائی کر دیتی انہاں دا ارادہ کعبہ شریف نو ٹا کے جاواں گے پر اللہ پاک جل شانہ دی قدرت نے انتظام کر رکھے ہے اللہ فرماندا ہے پھر اسی ہاتھیاں دی فوج بھیجی 30واں پارہ سورۃ الفیل الم تر کیف فعل ربک باصحاب الفیل حمزہ استفہامیہ لم تارا سیگا فیل نفی جہد بلم آباد رو قبلہ صدقے جامع ترجمہ کی بنے گا اللہ فرماندہ ہے پیارے محبوب کیا آپ نے نہیں دیکھا آپ کے رب نے ہاتھی والوں کے ساتھ کیا معاملہ فرمایا یہ سمجھو اللہ فرماندہ ہے علم تارا کیفہ تم ویکھیا نہیں یعنی تو ویکھی آتے ہے وے صدقے جامع سرکار کتھے ویکھ رہے سن اپنی امی جان دے پیٹ وچ سن صدقے جامع اوہ اللہ دی توفیق نل جیڑا نبی اپنی ماں دے پیٹ وچ لے کے ہاتھیاں والیاں دی فوج ویکھ سکدا ہے گنبد خضرا وچ رہ کے توپے دے غلاماں نو نہیں ویکھ سکدا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت اللہ فرماندے پیارے حبیب علم یجعل قیدہم فی تدلیل تسی ویکھیا نہیں کہ اسی اونا بے غیرتاں دا داؤ کنج غلط ثابت کیتا اونا دا اٹھیا ہویا قدم پھر اسی کنج اپنی قدرت کاملانل پیارے حبیب تیرے رب نے روک کے دکھایا ترمیہم بحجارت من سجیل اور کنکریاں لے کے پرندے آئے صدقے جامع طیرن
ابابیل دے لفظ نے ابابیل ویسے تے ایک پرندے دا نام ہی ہے لیکن اہل علم کہندے نے ابابیل کہندے نے پرندیاں دے غول نو جتھے دے جتھے چونڈ دے چونڈ پرندیاں دے آ گئے تین تین کنکر لے کے آئے دو دو پنجیاں وچ ایک ایک چونج وچ تے من سجیل دی تفسیر وچ اہل علم لکھ دے نے اہل تفسیر وہ کہندے نے سجیل تو مراد سجین ہے ایک کنکریاں دے ٹکڑے ایک چھوٹے چھوٹے کنکر ایک چھوٹے چھوٹے کنکر ایک دنیا دے کنکر نہیں سن جہنم دے کنکر سن جنہاں نال فرشتے عذاب دیندے نے جہنم دے باشندیاں نو میں قربان جاواں او پرندے لے کے آئے تینوں اپنے شرے تے یقین ہے تینوں کارتوس تے چھریاں تے یقین ہے اللہ فرماندا ہے من سجیل وہ جڑے ایٹم بم چھوٹے چھوٹے پرندے اپنی چنجاں تے اپنے پنجیاں وچ لے کے آئے نا وہ ایک سٹ دے نے تے ہاتھی کوئی نہیں دوجا سٹ دے نے تے ہاتھی والا کوئی نہیں صدقے جاواں اللہ نے ایسا بندوبست کیتا اللہ فرماندا ہے پیارے حبیب تو ویکھیا نہیں اسی انہاں دا کی حال کیتا فجعلہم کاسف مأکول انہاں نو تیرے رب نے کر دیتا اس طرح جس طرح کھائی ہوئی پھوسی ہوندی ہے جویں لتاڑی ہوئی توڑی ہوندی ہے میں قربان جاواں اے مکہ شہر دیاں حفاظتاں میرے خدا نے کی دیاں مصطفیٰ پاک دیو غلامو پھر جدوں سرکار کائنات دنیا تے تشریف لے آندی پھر سرکار کائنات نے جدوں اعلان نبوت کیتا پھر مکے دیاں شاناں ہور ود گئیاں پترو سر اٹھایو میں نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ پڑھ کے سنان لگا مکہ مکرمہ دی شان تے ملا علی قاری علیہ الرحمہ نے ایک رسالہ لکھیا جدا نام فضائل بیت اللہ الحرام ایدے وچ بھی اے روایت موجود ہے امام حسن بصری دا رسالہ کویت تو چھپیا ہویا میرے کل موجود ہے 40 صفحات تے محیط عربی رسالہ ایدے صفحہ نمبر 27 اتے فضائل مکہ نامی رسالے دے صفحہ نمبر 27 اتے اے روایت موجود ہے اور ایدے نال نال قبلہ جمع الجوامع اندر امام سیوطی نے بھی اے حدیث مبارکہ نقل فرمائی ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من صبر علی حر مکہ ساعتا من نہار تباعدت منہ جہنم مسیرت مئتی عام وتقربت منہ الجنت مسیرت مئتی عام او کما قال علیہ السلام سرکار فرماندے نے جیڑا بندہ دن دی ایک کڑی دے برابر مکہ شریف دی گرمی تے صبر کرے گا نا ضمانت میں حسین دا نانا پہ آ دینا جہنم او دے تو 2000 سال نہ 200 سال دی فاصلے دے برابر دوری تے چلی جائے گی جنت 200 سال دے فاصلے دے برابر او دے نزدیک آ جائے گی اللہ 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 نعرہ رسالت میں قربان جاواں میرے دوستو توجہ تے پیار نال شان مکہ مشرفہ سماعت کرنا اے جڑی حدیث مبارکہ پڑھ کے سناون لگا امام اجل امام دہلوی علیہ الرحمہ دی المسند الفردوس وچوں لے کے آیا ان عبداللہ ابن عمرو رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من دخل مکہ فتواضع للہ جل جلالہ وآثر رداہ علی جمیع امورہ لم یخرج منہا حتی یغفر لہ او کما قال آمنہ دلال فرماندے نے جڑا بندہ میرا امتی اہل ایمان وچوں مکہ مکرمہ دے اندر داخل ہویا آجزی تے انکساری وکھاندا ہویا اللہ واسطے اللہ دی رضا واسطے سارے امور انجام دیتے سرکار گارنٹی دین دینے حضور فرمان دینے لم یخرج منہا حتی یغفر لہ
ادوں تک مکے چوں باہر نہیں نکلے گا جدوں تک بخشش نہ ہو جائے گی صدقے جاواں مکے چ رہنا بڑا کمال بہت وڈی عزت ہے اور پھر مکے وچ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 52-53 سال گزارے میرے نبی جدوں مکے تو ہجرت فرما کے مدینہ شریف ول گئے نا میں قربان جاواں جامع ترمذی شریف وچ لکھیا ہوا ہے میرے نبی جدوں ہجرت فرما کے مکہ چوں نکل کے مدینے ول نو ٹرے مقام حضورہ تے کھلو کے میرے نبی نے سوئے وادی مکہ ویکھیا بیت اللہ ول میرے نبی نے اتھرواں والیاں پریاں ہوئیاں نگاہاں اٹھا کے تکیا میرے نبی نے اتھرو صاف کر کے فرمایا اے وادی مکہ واللہ انکی لخیر ارض اللہ مینوں اللہ دی قسم ہے تو اللہ دی زمین وچوں ساری زمین دے ٹکڑیاں تو اچا ٹکڑا ہے اے وادی مکہ مینوں اللہ دی قسم احب ارض اللہ الاللہ تو اللہ دی ساری زمین وچوں اللہ دے ہاں سب تو محبوب خطہ ہے لولا انی اخرجت ما خرجت میں کدے نہ جاندا تینوں چھوڑ کے اے مکہ دی وادی اگر میری قوم سازش دا جال نہ بندی اگر مینوں اتھوں نکالن دا پروگرام انہاں بے حیاواں نے بنایا نہ ہوندا اے مکہ دی وادی اے مکہ دی پہاڑوں میں تانوں کدی بھی چھوڑ کے نہ جاندا اللہ سانو بار بار مکے دے پہاڑ وکھائے لو جی تقریر میری مک گئی مل کے کہو رب شان ودھائیے مکے دے پہاڑاں دی مخلوق شدائی پہاڑاں دی مخلوق شدائی یہ نعرہ مار کے کہنے مکے تے پہاڑاں دی جڑا شدائی ہے بولے گا مخلوق شدائی مکے دل تڑفن پہنچن نو اکھاں ترسن ویکھن نو دل تڑفن پہنچن نو اکھاں ترسن ویکھن نو دیوانی خدائی مکے تے پہاڑاں دی دیوانی خدائی بولنا ہے سارے آنے دیوانی خدائی جی رب شان ودھائی مکے جنہیں میں ساری تقریر چ داد نہیں نہ دیتی اس شیر تے بندہ او بھی میں داد دیتے بغیر جا نہیں سکدا میں لکھے جائے لوکاں دیاں نظرانے میرے ہونٹاں نو چومے آئے لوکاں دیاں نظرانے میرے ہونٹاں نو چومے آئے لوکاں دیاں نظرانے میرے ہونٹاں نو چومے آئے میں شان سنائی یہ جڑا کہہ سکتا ہے کرے گا مکے دے پہاڑاں دی میں شان سنا پہاڑاں دی میں شان سنائی
اے جنہ بندیاں نے دوویں ہاتھ میرے پتراں نے بزرگاں نے کھڑے کیتے نے بابا جی میں دعا کرنا تواڈے انہاں دونوں ہاتھاں وچ ایک ہاتھ چوں مکے دا لنگر نہ مکے دوجے ہاتھ چوں مدینے دے ٹکڑے نہ مکن مکے دے پہاڑاں دے مکے مخلوق شدائی اکھیاں نے صحیح رحمت ہنجواں دی چھڑی لائی آباد رہو میرے پتروں تے میرے متروں تے میرے بزرگوں اللہ تو انو مینو ساریاں نو بار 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 مکے دے پہاڑ بھی چڑھنے نصیب کرے مدینہ شریف دے پہاڑ بھی چڑھنے نصیب کرے شیر تے غور کریو ذرا اکھیاں نے صحیح رحمتی ہنجواں دی چھڑی لائی اکھیاں نے اکھیاں نے اکھیاں نے اکھیاں نے صحیح رحمت ہنجواں دی چھڑی لائی سانو یاد جو آئی ہے مکے تے پہاڑاں دی جڑے ویکھ آئے ہو تسی تے ویکھ ہی آئے ہو جڑے نہیں ویکھ کے آئے تسی بھی اے یقین رکھو اللہ نے سانو انشاءاللہ مرن نہیں دینا مصطفیٰ دا صدقہ جدوں تک کو پہاڑاں دی زیارت نصیب نہ ہو جائے مکے تے پہاڑاں دے مکے تے پہاڑاں دی نعرہ مار کے کہنے سانو یاد جو آئی ہے رب شان ودھائی پہاڑاں دی مخلوق شدائی مکے دے پہاڑ